تمام تعریفاں اس خالق کائنات واسطے نے جڑا ارض و سماوات ذرے دا مالک ہے۔ حضرت انسان نو بھی اس نے ہی پیدا کیتا، زمین نو بھی اس نے ہی پیدا کیتا، پہاڑاں نو کل کائنات نو جس نے پیدا کیتا۔ اودیاں انیاں نعمتاں کہ اگر اسی گننا بھی چاہیے تو نہیں گن سکدے۔ اسی تے مکدی گل اے مقاماں گے جڑا ساڈا بھی خدا ہے، مدینے والے مصطفیٰ دا بھی خدا ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی رود جزا تاجدار بطحا باعث تخلیق کائنات بزم صدر کائنات بزم کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تو بعد حاضرین محفل السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اج انشاءاللہ اج دا جمعۃ المبارک اسی انشاءاللہ حضرت ابراہیم دی ولادت بیان کریں گے، اور انشاءاللہ ولادت لے کے آپ دی زندگی دا جنہ رنگ پیش ہو سکے آپ وقت دامت دے اندر رہندے ہویا اسی انشاءاللہ پیش کریں گے۔ پھر اگلے جمعے تو اوتھوں ہی گل شروع ہو جاوے گی۔ پہلے تسی حضرت ابراہیم آپ دے واقعہ دا پس منظر کچھ وجوہات کچھ مین وجہ کچھ نمرود دے حالات تھوڑے جان لگو، پھر انشاءاللہ اپنے موضوع والودنے آؤ۔ پہلے تو جڑی توڑے سامنے جڑی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا، اللہ قرآن وچ فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، اللہ فرمایا یاد کرو۔ اللہ حکم دے کے کہہ رہا ہے، امر دے کے کہہ رہا ہے۔ امر کہندے نے کہ اس چیز دا حکم دینا، اللہ قرآن دے وچ حکم دے رہا ہے فذکر ذکر کرو، وذکر ذکر کرو۔ اللہ حکم دے کے کہہ رہا ہے یا اللہ کی کرنا ہے؟ اللہ فرمایا یاد کرو۔ یا اللہ کی یاد کرنا ہے؟ اللہ فرمایا ذکر کرو۔ یا اللہ کی دا ذکر کرنا ہے؟ اللہ فرمائے ابراہیم دا ذکر کرو۔ یا اللہ کیوں ذکر کریے؟ وجہ کی ہے؟ اللہ فرمائے انہو کانا صدیقا نبیہ، بے شک وہ سچے نبی نے، سچیاں دے ایمان نبی نے۔ تے صدیقین دا لفظ واحد نبی اے نہیں جنہوں نے رب نے قرآن وچ مور لگا کے دیتی ہے۔ حضرت ابو بکر صدیق نو صدیق بنایا سرکار نے، اور بھی صدیقان دے شان مقام مرتبے نے، لیکن وہ صدیق کیسا ہوئے گا جنہوں صدیق رب قرآن وچ پیا کہندا ہے۔ اللہ فرمایا کہ اس نبی نو یاد کرو جڑا صدیقان دا امام ہے۔ پتہ چلے کہ اگر نبیاں تذکرے کیتے جان، نبیاں دی ولادت بیان کیتی جاوے تے گناہ نہیں، رب دے حکم دے تمیل ہوندی ہے، رب دے حکم دے تمیل ہوندی ہے۔ اسی اس تمیل تے عمل کردے ہویا نبیاں دا ذکر کرنے ہیں۔ حضرات محترم اے تے ہوگی آیت دی بحث۔ ہن اگے آؤ نمرود دے حالات جانی ہے کہ نمرود نے کیویں خدائی دعویٰ کیتا، بادشاہ کیویں بنیا۔ حضرت نوح علیہ السلام دے زمانے دے اندر جدو طوفان آیا نا تے آپ نے گل سنی ہے کہ آپ دا ایک بیٹا ایسا سی جن نے آپ دی نافرمانی کیتی سی، اور نافرمانی کرنا لے پتر نو ویکھ لو سمندر دیاں چھلاں نے اڑا کے مار چھڑیا، تباہ کر چھڑیا۔ پھر او تو ساری دنیا برباد ہو گئی، ساری دنیا تباہ ہو گئی، کل کائنات زمین سارا کچھ ختم ہو گیا۔ حضرت نوح دے جان تو بعد پھر اللہ تعالیٰ نے نویں سرے زمین پیدا کی تھی۔ ہر ایک چیز پانی پانی ہو گئی سی، ہر ایک چیز ختم ہو گئی۔ نویں سرے اللہ نے کل کائنات پیدا کی تھی۔ ان جن اولاد دے وچوں نمرود بھی حضرت نوح دی اولاد وچوں تے حضرت ابراہیم حضرت نوح دی اولاد وچوں، لیکن فرق اے ہویا کہ انہیں باپ دی گستاخی کی تھی، باپ دی گل تے عمل نہ کیتا کہ اللہ ویکھ لو لعنتی تے مردود دی نسل دے وچ بنا چھڑے۔ تو جن نے باپ دی فرما برداری کیتی
او دی نسل دے وچ ویکھ لو صدیقاں دا امام الانبیاء بن کے میرے محبوب آئے نے کیونکہ سرکار حضرت ابراہیم دی لڑی دے وچوں نے نا تے حضرت ابراہیم حضرت نوح دی اولاد نے جن نے ماں باپ دی فرما برداری کی تھی نبیاں دا امام اس ہی لڑی دے وچوں آ گیا تھوڑی جی ریپیٹ بھی کٹا دے ہلکی جی ریپیٹ بولو یار سبحان اللہ ہن جن نے نبی دی فرما برداری کی تھی او دی اولاد ساری نیک ہو گئی جن نے نبی دی فرما برداری نہ کی تھی او دی ساری اولاد ویکھ لو لانتی تے مردود اج کافر بنی پھر دی نمرود بھی آپ دی اولاد دے وچوں میں حضرات محترم توجہ فرمایا جے ان نمرود کام کی کردا سی کہ اے لوکاں نو قرضے دیندا سی پہلے قرضے دین لگ گیا لوکی آندے تے قرضہ لیندے لیکن پہلا دنیا دے اوتے سود دا کام کیتا تے نمرود نے کیتا ہے کسے نو ضرورت ہونی مثال دے طور تے مینوں 10,000 دی ضرورت ہے تے او دے کول جا کے کوئی منگدا نہ کہ مینوں 10,000 دی ضرورت ہے تے مینوں 10,000 دے تے او آکھدا تاں دواں گا جے مینوں واپس 11,000 کرے گا سود دے اوتے انہیں کام کرنا شروع کر چھڑیا جڑے مارے تے غریب لوگ سن اور نہ پیسے دین جو گے ہونا تے انہاں نو غلام بنا لینا اپنے کام کروانے اپنا نوکر بنا لینا اپنی غلامی دے وچ انہاں نو لے آنا انہاں سارے نو اپنے غلام بنا لیا نمرود نے ویکھیا کہ اے سارے ہولی ہولی میرے غلام ہی پہ بن دینے تے میرے کول آ کے اپنی مشکلاں دا حل بھی پہ لیندے نے تے دولت میرے کول بڑی تے کیوں میں ربی دعویٰ نہ کر دے ماں یاد رکھیا جو جیتوں بھی جیدے بندے کو دولت آندی ہے وہ اپنی اوقات تے اپنا آپ پول جاندہ ہے حدوں ود کے دولت آ جاوے نا تو بندہ اپنی اوقات دے وچوں باہر نکل جاندہ ہے دنیا دے اتے 4 ایسے بادشاہ ہوئے نے جنہ کل کائنات پوری دنیا دے اتے بادشاہی کی تھی انہاں وچوں 2 مسلمانہ دے نے تو 2 کافران دے نے مسلمانہ دے حضرت سلیمان علیہ السلام اللہ دے نبی جنہ کل دنیا دے اتے بادشاہی کی تھی دوسرا مسلمانہ دا بادشاہ جدہ نام ذوالقرنین انہیں کل کائنات دے اتے کل دنیا دے اتے بادشاہی کی تھی کافران دے وچوں نمرود بھی ہے جنہیں پوری دنیا دے اتے بادشاہی کی تھی علماء فرمان دینا چوتھے دے بارے 2 روایتاں مل دیا ایک بول کے آخر دینے کہ شداد سی تے ایک بخت نصر دے بارے مل دا ہے لیکن 2 مسلمان تے 2 کافر انہاں پوری دنیا دے اتے بادشاہی کرنا آلیاں دے وچوں نمرود دا بھی نام ہے پوری دنیا دے اتے او دو کلہ ہی بادشاہ جو او دا نام نمرود ہے پوری دنیا دے اتے بادشاہی کردہ ہے حضرات گرامی توجہ فرماؤ ہن اینو رب نے انی دولت عطا کی تھی کہ وہم و گمان دے وچ بھی نہیں آ سکدی دولت دا بڑا غرور ہوندا ہے دولت دا بڑا تکبر ہوندا ہے اے دولت ہمیشہ بندے نوں مروا دیندی ہے جدے کول بھی دولت آئی انہیں ہمیشہ ربی دعویٰ کیتا ربی دعویٰ انہیں کر لیا دولت بڑی غلام بڑے وزیر بڑے ادھے کول جادوگر بھی ادھے غلام بن کے رہندے نے ادھا سخت نظام سی ادھا کمال دے جادوگاری نے رکھے کہ بندے دی سوچ گم ہو جاندی ہے ادھے کول ادھا کمال دا جادوگر کہ ایک سلطنت دے اندر ادھے دربار دے اندر ایک ایسا درخت لگا ہے اس درخت دے تھلے ایک بندہ بے گا تے ایک بندے دے اتے چھاں ہو جائے گی دوسرا جا کے بے گا دوسرے دے اتے 10 100 1000 50,000 70,000 حتیٰ کہ 1 لاکھ بندہ بیندہ جاوے گا جیویں بندے ود دے جان گے او میں درخت دا سایہ ود دا جاوے گا اڈی کمال دی بادشاہی دے اندر اڈے کمال دے اڈے کول جادوگر انی دولت ان جادوگر خریدی ہوئے لیکن جیویں ہی 1 لاکھ تو اتے 1 بندہ ہوندا اسے ویلے سایہ پھر کٹ جاندہ پھر اگلا یہ کول جادوگر کی سی کہ اگر کسی دا کوئی بندہ کوئی بچہ کوئی بکری کوئی بھی چیز گواچ جاندی ہے تے آ کے انہوں دس دے کہ ساڑی فلاں چیز گواچ گئی ہے فلاں بندہ گواچ گیا ہے یہ محل دے اندر ایک شیشہ لگا سی ایک آئینہ لگا سی او دے سامنے جا کے او دے کار والے نو او دے رشتہ دار نو او دے تعلق والے نو سامنے کھڑا کر دے تو پتہ چل جاندہ کہ بندہ کتھے پیا پھردا ہے اس وقت بندہ کی پیا کردا ہے بندے دے کی حالات نے پھر اگلا یہ کول جادوگراں دا کی کمال ہے کہ ان ایک کٹارا رکھے آئے تو سامنے کہ عدالت دے اندر ایک کٹارا جا ہوندہ ہے جیڑے بندے کو گواہی لینی ہوئے ادھے کو گل بات کرنی ہوئے تو انہوں کٹارے دے اندر پیش کیتا جاندہ ہے ادھے کو 2 کٹارے سان
انہاں کٹاریاں دے اندر پانی سی تے پانی بھی بڑا جادو انہاں کر کے رکھیا سی. دو بندے آندے اس کٹارے دے اندر کھلوندے جیڑا تے ہوندا جھوٹا پانی جادو دے نال اس بندے نوں ڈبو دیندا تے جیڑا سچا ہوندا تے او بچ جاندا. ایڈے ایڈے کمال دے اے دے کول جادو سن. ہن اے دے انی بادشاہی دے چرچے پوری دنیا دے اوتے پے گئے. جیڑے بندے نوں عزت شہرت ود مل جاوے نا او اپنے آپ دے وچوں باہر ہو جاندا ہے. ایک دن انہیں رات نوں اکھ لگی تے انہیں خواب ویکھیا کہ ایک چند ایک سورج ایک ستارہ نکل کے نہ تے چمکیا تے انہا چمکیا ہے کہ پوری دنیا نے روشن کر چھڑی ہے. ہن آیا اصل موضوع تے ہن بولو سبحان اللہ. تھوڑی جی آواز دے دیو باقی ایکو وغیرہ ساڑا کچھ ٹھیک ہے. اللہ تانوں بھی مدینے لے جاوے سانوں بھی لے جاوے. ہن انہیں رات نوں خواب ویکھیا. خواب دے اندر کی ویکھدا ہے کہ ایک چند ایک تارا نکلے آئے تے نکل کے چمکیا ہے تے خالی چمکیا نہیں کل کائنات دے اتے دی روشنی چھا گئی ہے. اے بڑا پریشان ہویا کہ چاند دی انی روشنی کدے دنیا تے ویکھی نہیں, تارے دی انی روشنی کدے دنیا تے ویکھی نہیں تے ایک ہی معاملہ ہے, ایک ہی ماجرہ ہے. بڑا حیران ہویا. صبح اٹھ کے سارے نجومیاں نو پیغام ملیا, سارے جادوگراں نو پیغام ملیا کہ پانو بادشاہ نے بلایا ہے. سارے آ کے بیٹھ گئے تے بڑے پریشان. کہتے بادشاہ نے اچانک سانو نہیں بلایا, جیڑا بھی کم ہوئے جیڑا بھی مشورہ آئے پیغام مل جاندہ فلانے دن فلانے ٹائم پہنچ جایا جی تے آج پیغام ملیا ہونے ایسے ویلے حاضر ہوو تے خیر ہوئے صحیح کی معاملہ ہے. بادشاہ خیر تے ہے, نمرود خیر تے ہے تے بول کے آخدہ رات نو میں بڑی بیانک بڑی خطرناک بڑی خوفناک خواب ویکھی ہے تے میں بڑا ڈر گیا جی تمیر دسو کی ہے. بادشاہ کی خواب ویکھی ہے. بادشاہ بول کے آخدہ خواب اے ویکھیا ہے کہ رات نو آنکھ لگی تے میں ویکھیا ایک تارا ایک چند ایک نکل کے باہر چمکیا ہے تے انہا چمکیا ہے او دی روشنی پوری دنیا دے اتے چھا گئی ہے. او دی روشنی پوری دنیا دے اتے چھا گئی ہے. تے میں بڑا پریشان ہویا بڑا حیران ہویا وہاں او تارے تو مراد کی ہے. تے نجومی سارے حساب کرن لگ گئے, اپنا اپنا حساب کری جاندے نے. سارے نے حساب کر کے آپس سے اندر مشورہ کر کے نچوڑ ایک کٹے آتے سارے بول کے آخر دینے بادشاہ تیری بادشاہی نے ہون پہ گیا ایک خطرہ, تیری بادشاہی نے ہون پہ گیا خطرہ. او دے تو چند نکلن تو مراد اے وے کہ ایک تیری بادشاہی دے اندر ایک ایسا بچہ پیدا ہوئے گا جڑا بڑا ہو کہ تیری ساری بادشاہی کھولوے گا تے تم پھر کنگال دا کنگال رہ جاویں گا. انہیں جدو انہیں گالہ سنی تھی انہوں بڑا غصہ لگا اور میری بادشاہی کھونی انہیں تو میں وہ بچہ پیدا ہونے نہیں دینا. وہ شمع کیا بوجھے جس روشن میرا خدا کرے, اچھا بولو وہ شمع کیا بوجھے جس روشن میرا خدا کرے. یہ آخدہ ہے میں بچہ پیدا ہی نہیں ہونے دینا. نجومیاں حساب لگایا فلانے دن فلانے ٹائم آج تو انی دیر بعد اس بچے نے ماں دے پیٹ میں چانا ہی تو کرلا جو کر سکنا ہے. وہ بھی وقت آ گیا جس دن حضرت ابراہیم نے ماں دے پیٹ میں چانا سی نا, انہیں سارے نجومیاں اکٹھا کیتا کہ تُساں آج دا ٹائم دیتا سی. انہاں حساب لگایا آج فلانے ٹائم بچے نے ماں دے پیٹ وچ آ جانا ہی, ہن کر لے جو سانبا کر سکنا ہے. انہیں آرڈر دیتا کہ سارے جننے بھی مرد نے جنگل سے چلے جان تے عورتاں ساریاں کران دے اندر رہن, کوئی عورت اپنے مرد دے قریب نہ جاوے. تے قدرت دی گل ویکھو حضرت ابراہیم ہی ایدی ہی بادشاہی دے اندر فوجی نے تے سارے نے ڈیوٹیاں لگیاں بومیاں دے اگے فوجیاں دیاں تے حضرت ابراہیم دی ڈیوٹی لگ گئی اپنے ہی بوہے دے ہوتے. حضرت ابراہیم دی ڈیوٹی لگ گئی اپنے ہی بوہے ہوتے. ان او بھی وقت آنا ہے اے بادشاہ انہوں کام پیا کار آیا تے کار آکے بستر دے کول آیا تے رب نے نیند دا غلبہ کیتا تے اے بستر دے اوتے لیٹ گیا. اپنے نو اے سی کہ میں بھی جنگل سے جانا وا نہ میں ملوں گا تے نہ کوئی ہور مرد ملن گے تے لیکن اللہ نے ابراہیم نو دنیا تے لے آنا سی نا. اے جی میں ہی بستر دے قریب آیا جڑی چیز پھڑ کے چلا سی نا چیز پھول گئی تے نیند دا غلبہ ہو گیا تے اے اوتھے ہی سو گیا, اے اوتھے ہی سو گیا. ہن میرا دل ہے اے چھپلی گل پڑھنا قرآن جے سبحان اللہ بولو تے نہیں میں قرآن دے نا تے بولو سبحان اللہ. میں ساری گل سمجھ آئی ہے, پسے مندر سمجھا لیا ہے, سواریاں بٹھا لیاں ہن تورنیاں گڈی تے گڈی تاں تورے گی جے تیل ہوئے گا. سواریاں جنیاں مرضی بٹھا لو تے تسی سبحان اللہ دا تیل دو تے پھر چلیے مدینے. یا اللہ جڑا ہاتھ چوکے سینے دا ٹل لا کے سبحان اللہ بولے ایسا سبب لگا دے پوری فیملی دے نال عمرہ کرن چلا جاوے. حاجی صاحب ماشاءاللہ ساڑھے کلاس فائدہ نے توڑے کول دینے
ماشاءاللہ اسی کٹھے درس نامی پڑھ دے رہے ہیں تے اے عمرہ کر کے آئے نے انہوں نے بھی پوچھا جے کی نظارے نے جڑے نہیں گئے حاجی صاحب بھی دعا کرتے ہیں اسی بھی دعا کرنے ہیں یا اللہ جڑا اس تو بھی اچھی آواز نہ سبحان اللہ بولے ایسا سبب لگا دے کہ اج رات نو آنکھ لگے کملی والے آقا دا دیدار نصیب ہو جاوے یا اللہ تیرا کی جاندہ جڑا اس تو بھی اچھی آواز نہ سبحان اللہ بولے جاگدیاں آنکھاں نہ کملی والے آقا دا دیدار نصیب ہو جاوے پروردگار نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم پروردگار نے ارشاد فرمایا بدیع السماوات والارض واذا قضى امرا فانما يقول له كن فيكون اللہ فرمایا آسمان تے زمین میرے واسطے اے سارے دا بادشاہ میں ہاں جدو کسی چیز دا ارادہ کر لے ہاں انہوں کن کہنا فیکون ہو جاندہ ہے انہیں ارادہ کیتا ہے میں ابراہیم نو دنیا تے نہیں آن دینا ماں دے پیٹ وچ نہیں آن دینا حضرات گرامی توجہ فرمایا انہیں بندے سارے جنگلہ وچ پیج چھڑے نے نوجوان بھی جنگلہ چ چلے گئے نے بندے سارے عورتاں ساریاں گھراں وچ ڈگ چھڑیاں نہیں وہ بھی وقت آ گیا حضرت ابراہیم دے باپ دی ڈیوٹی اپنے بوے تے لگ گئی ہے اے نمرود دی ادھروں اکھ لگ گئی ہے حضرت ابراہیم دے باپ بھی ایدے محل وچ آ گئی ماں بھی محل وچ آ گئی وہ بھی وقت آ گیا ابراہیم ماں دے شکم وچ آ گئے نجومیاں رولے پا دیتے نمرود جنوں تو روکنا چاہنا سیں وہ تے ماں دے پیٹ وچ آ گیا جنوں تو روکنا چاہنا سیں اور جدے واسطے لوکاں نو جنگلاں وچ تو بھیجی آئی او تے ماں دے پیٹ وچ آ گئے او تے ماں دے پیٹ وچ آ گئی تے ہن کی کرنا ہی ماں دے پیٹ وچ آ گئی تے ہن تیری بادشاہی نو پے گئی خطرہ او کوئی سچائی میں لگدا ہے جیڑا اننے حربے کرن دے باوجود پھر بھی آئی جا رہی آئی تے میاں صاحب آر پہ کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ ایک گل ویکھی نا تے بڑا مٹھا رنگ پیش کیتا جے سبحان اللہ بولو تے اس گل دا ترجمہ کرا کے لے آواں اونچا بولو تے آر پہ کھڑی میاں صاحب نے قلم اٹھائی تے فرماندے نے ہر دم رمے اے بھائی ہر دم رمے تو خیال میرے بچ ہار نہیں کچھ سجدہ جس دیوے نو او آپ جگاوے جس دیوے نو او آپ جگاوے پھر قد کسے تو بجھدا جس دیوے نو او آپ جگاوے پھر قد کسے تو بجھدا فرمایا ہر دم رمے تو خیال میرے وچ جدو میرا خیال ہو جاوے پھر دنیا کچھ بھی کر لے وہ شمع کیا بجھے جسے روشن میرا خدا کرے وہ شمع کیا بجھے جسے روشن میرا خدا کرے حضرات محترم نجومیاں پا دیتا رولے ہن وہی کرلا سامبا بچہ دے ماں دے پیٹ وچ گئی ہن اگلی دوڑ تیری آئی کہ ہن اس بچے نو پیدا نہ ہون دیں جے پیدا ہو گیا تو تیری سلطنت میں تیری بادشاہی نو پہ جانا ہے خطرہ انہیں پلان بنایا کہ دسو وہی ہن کی کرنا چاہیے انہیں آکھیا او عورت نہیں او مرد ہوئے گا جڑا بچہ پیدا ہونا ہے تے آج تو بعد جننے بھی بچے پیدا ہون سارے قتل کرا دے نمرود نے آرڈر دیتا فوجیاں نو سارے سپاہیاں نو آرڈر دے دیتا لو جی آج تو بعد جیڑا بھی بچہ پیدا ہوئے قتل کر دے وہ ایک سامی دنیا دے اتے لین دی اجازت نہیں ہر ایک بوہے دے بار سپاہی کھڑا ہے ہر ایک بوہے دے بار سپاہی کھڑا ہے فوجی کھڑا ہے جی میں کوئی بچہ پیدا ہوئے کوئی عورت حاملہ ہوندی ہے اس سے ویلے پتہ چل جاندہ ہے کہ فلاں کار دے اندر فلاں دن بچے نے پیدا ہونا ہے کیونکہ نجومیاں حساب کر کے پتہ چل جاندہ سی لو جی او بھی وقت آ گیا حضرت ابراہیم جی ڈیوٹی لگی سی اپنے ہی بوہے تھے وقت گزردا گیا ہن انی مہلت بچیاں نو مل گئی سی ماواں نو کہ حاملہ عورت نو کچھ نہ سی کہندے ہن بچے دی ولادت دا ٹائم ہولی ہولی قریب آ رہا ہے آپ فرماندیاں کہ میں بڑی پریشان ہوئی
پتہ نہیں بچہ ہونا ہے یا بچی ہونی ہے تے بچے دی ولادت دا ٹائم آ گیا قریب تے میں ایتھے نہیں بچہ جننا میں کتے باہر چلے جانی ہوں جے تے ہویا بچہ تے انہوں کتے سائڈ تے گار تے اندر ہی رکھ لواں گی تے بچہ بچ جاوے گا ہن آپ ٹریاں گار دے کول گئیاں نا تے گار دے بوہے دے اندر گئیاں وہ بھی وقت آ گیا حضرت ابراہیم دی ولادت دا ٹائم ہی آ گیا جڑے ویلے حضرت ابراہیم دی ولادت دا ٹائم قریب آ جاندا ہے آپ دی وعدہ فرما دیا میں غار دے اندر جانی ہوں غار دے اندر نیرہ ہی نیرہ ہے ہر پاس نیرہ ہی نیرہ ہے میں جڑے پاس جانی ہوں نظری کو جنی آندہ وہ بھی وقت آ گیا ابراہیم دی ولادت ہو گئی میں بیکھنی کیا ساری غار میرے پتر دے نور دے نال روشن ہو گئی ساری غار پتر دے نور دے نال روشن ہو گئی بڑیاں حیران ہویاں جڑے ویلے نور تھوڑا گھٹ ہویا پتر دے چہرے تے نگاہ پئی ہے ویکھ کے بڑیاں مسکراندیاں نے تے دل دے اندر آیا میں بڑے بڑے سونے ویکھے نے بڑے بڑے لکھاں سونے ویکھے نے اے دے ورگا سونا ہی کوئی نہیں میں کیا سونا ہو دے بھی کیوں نہ سرکار فرمایا صحابہ جنہیں میرے دادا ابراہیم نو ویکھنا ہے وہ مینو محمد نو ویکھ لوے یا رسول اللہ کیوں ویکھ لئیے فرمایا میرے جدے امجد ابراہیم دی شکل میں محمد دے نال جو مل دی فرمایا جنہیں مینو ویکھنا میرے ابراہیم دادے امجد نو ویکھنا ہوئے اور میں محمد نو ویکھ لوے یا رسول اللہ کیوں ویکھ لئیے فرمایا محمد دی شکل ابراہیم دے نال مل دی ہے اور سونا ہوئے بھی کیوں نا جدی شکل محمد دے نال ملے تو سونا تے پھر آپ ہی ہوئے گا نا سونا تے پھر آپ ہی ہوئے گا حضرات محترم بچے دی ولادت ہو گئی ہن گار ساری چانن ہو گئے نور ہو گئے جدو روشن ہو گئی گار ہن ڈارے اے وے کہ پتر ہو گیا جے میں کھڑیا کار تے فوجیاں دینا ہے مار تے میرا خامن بھی فوجی ہے تے انہوں پتہ چل گیا تے انہیں آپے مار دینا ہے تے میں کیوں نہ انہوں اتھے راکے تے آپے کار چلے جانی ہیں حضرات محترم توجہ فرمایا جے انہوں اتھ راکے جڑے والے نکلن لگے نا تے غار دے پتھر رکھن تے پہلا 2 انگلانا آپ نے اپنے پتر دے منہ دے بچے پا دیتی ہیں تے نال کچھ الفاظ آکھے اے الفاظ یاد رکھیا جے الفاظ کی آنے یا اللہ میں اپنے پتر نو تیرے سپرد کرنی ہے تو حفاظت کرنی ہے اے دی حفاظت تو کرنی ہے جنگل بیابانی علاقہ ہے پہاڑی ہے اچھے ساپ ڈھونواں بچھو کچھ بھی آ سکتا ہے میں تیرے حوالے کر کے چلنی ہوں جو رب دے حوالے کر دئیے نا تو پھر گواچے پتر بھی لب جاندے ہوندے نے گواچے پتر بھی لب جاندے نے حضرت یوسف علیہ السلام جدوں ویران دے نال گئے نا تو ویران نے آ کے اجازت منگی بابا جی سانو تو وہ اجازت اسی اپنے ویر نو لے کے جائیے سیل کران واسطے کھڈان واسطے تو جدوں لے کے چلے نا تو آپ نے فرمایا پترو میں اپنا یوسف نو تواڈے سپرد کرنا اللہ دے سپرد نہیں کیتا کنوں دے سپرد کیتا ہے پتران دے سپرد کیتا تے پتر ہن ٹر پے تے پتر گواچ لگے او پتر جدائیاں پہ گئی ہیں 40 سال پتر دے غم دے اندر روندے رہے تو جدو واری آئی نا بنیاں مین دی تے آکھیا بابا جی ہن تو وہ گندم لین جانی ہے انہاں آکھیا گندم تاں دیواں گے جے بنیاں بین نو لے کے آؤ گے تے ساڈے نال بھیجو تے فرمایا یا اللہ اگے میں کیتا سی پتراں دی سپرد ہن کرنا تیرے سپرد اللہ دی آواز آئی اے یعقوب تو یوسف میرے سپرد نہیں کیتا تے او گیا گواچ تو بنیاں بین کیتا ہے میرے سپرد تینوں بنیاں بین بھی دواں گا تے گواچا یوسف بھی واپس کر کے دواں گا گواچا یوسف بھی واپس کر کے دواں گا رب دے سپرد بچہ کر کے ٹرے تے گار دے منہ دے اگے رکھیا پتھر تے کر دے اندر چلے گئیاں کسی نوں دسیا نہیں چپ کر کے وقت گزردا گیا کسی آکھیا اگلا دن کسی آکھیا ہفتے بعد مختلف روایتاں بندیاں نے جدو پھر آئیاں نا اگلے دن دل دے اندر کار بیٹھے خیال اے آندا ہے کہ چھوٹا جا بچہ ہے دودھ بھی نہیں پلایا خوراک بھی کوئی نہیں کھان واسطے کوئی راکھی واسطے بھی کوئی نہیں تے میرے پتر دا کی بنیا ہوئے گا بڑیاں پریشان ہوندی ہیں پتران دی سیکت پھر ہوندی ہے نا پتران دی سیکت پھر ہوندی ہے جی آکھو ایتھے بھی میاں صاحب دی بولی بولا اچھا بولنا پوے گا سبحان اللہ تے عارف کھڑی میاں صاحب فرماندے نے سکھ پتران دی اے بھئی سکھ پتران دی اے بھئی ڈاڈی ہوندی
منگیا اے میوا تے نبیاں بھی منگیا کر کر عذر بہانے زندہ فرمایا اے میں باتیں نبیاں بھی منگیا کر کر عذر بہانے یا اللہ ربی حبلی من الصالحین میں نبی نیک پتر عطا کر نبی بھی دعا منگ دے رہے ہیں یا اللہ سانو بھی نیک پتر عطا کر حضرات محترم اپنے پوائنٹ والا ہوا ہن دل دے اندر خیال آیا کہ کیوں نہ جا کے ایک باری پتر نو مل کے نہ آواں ماں ہن ٹری جا کے گھر دے بوہ دے اگے آ گئی جڑے ویلے ماں گھر دے بوہے دے اگے آ گئی پتھر آپ ہی پیچھے ہو گیا پتھر آپ ہی پیچھے آ گیا پتھر نو پوچھیا تینوں کی بنیا نہیں تینوں تے پتا ایک ہی اور رات ہے پیچھے کیوں ہو گیا ہے اج نبی دا حیا نہ کرن والے نبی دے والدین دا ادب نہ کرن والے نبی دی ماں دا حیا نہ کرن والے پتھر نو بھی پتا ہے نبی دی ماں آ گئی ہے ہن پیچھے ہٹ جانا چاہیے نبی دی ماں دا حیا پتھر نمی پتا ہے تے پتھر بھی پٹھے ہو گیا آخدا ہے نبی دی ماں آ گئی ہن ساڈا کھلونا نہیں بندا ایتھے ساڈا کھلونا نہیں بندا ہن آپ اندر گھر دے اندر گئیاں ہن ویکھیا جے توجہ فرمایا جے گھر دے اندر گئیاں تے دل دے اندر پہچانی سی بڑا قرار سی کہ پتہ نہیں پتر دا کی بنیا ہوئے گا تے سونا پتر تے رج کے سونا انجدا میں سونا کدے ویکھیا ہی نہیں تے پتر تے کالا بھی ہوے تے ماواں نوں چن نہیں لگدا ہوندا ہے پتر کوجا بھی ہوئے ماں نو چن نہیں لگدا ہوندا ہے میرا پتر چن تو بھی سونا ہے میرا پتر چن تو بھی سونا ہے تو جیڑا ہووے ہی سونا او دا کی عالم ہوئے گا حضرات محترم توجہ فرمایا دے ہن کول گئیاں نا پتر دے تے کپڑا ہٹا کے ویکھیا تے ابراہیم نے 2 انگلاں اپنے منہ وچ پائیاں ہوئیاں نے 2 انگلاں منہ وچ پائیاں نے تے آپ کی ویکھ دیاں نے کہ انگلاں کڈ کے ویکھیا ایک انگل دے وچوں دودھ پیا آندا ہے تے ایک دے وچوں شہد پیا آندا ہے تے بڑیاں حیران ہوئیاں تے دل دے اندر سوچ دیاں نے یہ دودھ تے شہد دا مینوں کوئی سمجھ نہیں آئی انگلاں دے وچوں کدے نکلے نے تے کہا بھی آواز آئی پریشان نہ ہو تو میرے خلیل دی ماں ہے تے میں اپنے خلیل نوں کدے بھکھا مرن دیواں گا اپنے خلیل نوں کدے بھکھا مرن دیواں گا نالے تو میرے سپرد کر کے گئی ہوویں تے میں نہ حفاظت کراں اور میں تے اوتھے بھی حفاظت کر لے نہ جتھے ویر کنویں دے وچ بھی سٹ دین تے میں اوتھے بھی آکھنا جبریل جا تھلے جان تو پہلا پتھر لے کے پہنچ جا انگلیاں تو مینوں گل یاد آ گئی کہ سرکار دے ویکھ لو سرکار دی انگلیاں دے وچوں بھی پانی نکلیا پانی ختم ہو گیا قافلے دے اندر پانی نکلن تو انگلیاں دے وچوں گل کراں گل تے بڑی لمبی ہے صحابہ نے عرض کی یا رسول اللہ پانی بھی مک گیا خوراک بھی مک گئی سرکار فرمایا ایک پیالہ پانی دا مل سکتا ہے جی یا رسول اللہ انہاں کو پانی ہونا ہے سرکار نے کیتا کہ اپنا یداللہ دا ہاتھ وچ رکھیا راوی آکھدا ہاتھ رکھن دی دیر ہوئی ہے سرکار دی انگلیاں دے وچوں پانی دا چشمے پھٹ گئے نے پانی دے چشمے پھٹ گئے نے آپ فرماندیاں نے کہ ہن میں پتر نوں لال سینے لال لگایا روزانہ آنیاں پتر نوں خوراک دے کے دودھ پلا کے چلے جانیاں روزانہ آنیاں خوراک دے کے چلے جانیاں ہن پتر ہو گیا بڑا تے بولن دے لائق ہو گیا پتر جوان ہو گیا کسی آکھیا 4 سال کسی آکھیا 8 سال واللہ عالم و رسول ماں آندھی ہے روزانہ دودھ پلا کے چلے جاندی ہے پتر ہو گیا بڑا دند باہر نکل آئے بولن دے لائق ہو گیا چلن دے لائق ہو گیا تے ایک دن ماں آئی نا خوراک دین ہن ماں نے تے پتر چھپا کے رکھیا سی ماں خوراک دین آئی تے ماں جدو کول آئی نا تے آپ نے خوراک لے لی تے خوراک لے کے جدو ماں چلی نا تے ہاتھ پھاڑ لیا تے پیچھے مڑ کے آکھا ہاں پتر کی گل ہے ماں ایک سوال کرنا ہے سوال کی ہے ماں مینوں کون پالدا ہے ماں مینوں کون پالدا ہے آکھا تینوں میں ماں پال دیاں اچھا ماں تینوں پھر کون پالدا ہے پھر تینوں کون پالدا ہے آکھیا مینوں تیرا باپ پالدا ہے تے میرے باپ نوں کون پالدا ہے میرے باپ نوں کون پالدا ہے فرمایا تیرے باپ نوں نمرود پالدا ہے او دی بادشاہی دے اندر او دا وزیر او دا غلام او دا فوجی تے آکھیا پھر نمرود نوں کون پالدا ہے نمرود نوں کون پالدا ہے آپ نے انہی گل آکھی نا تے ماں نے اسے ویلے منہ دے اوتے ہاتھ رکھ چھڑیا تے آکھیا اس اگے ایک لفظ نہ بولی کہ نمرود تینوں مروا نہ دے تے آپ نے انہی گل آکھی نا تے ٹردیاں جا رہیاں انگل پھڑی باں پھڑی بچے دی او بھی وقت آ گیا گھر لے کے آ رہیاں نے تے ہن ادھروں اپنے خاوند نوں دس چھڑیا کہ
کہ جڑا بچہ ساڈا پیدا ہویا سی نا وہ مریا نہ سی، وہ زندہ سی، میں بس اونج چھپا کے تھوڑے تو رکھیا سی۔ وہ پتر ایڈا سونا سی، میرا دل نہیں کیتا کہ ایڈے سونے پتر نو ماریا جاوے۔ تے گلاں بڑیاں عجیب و غریب کردا ہے، وہ گلاں گلاں دے وچ دل لے لیندا ہے، گلاں گلاں دے وچ دل لے لیندا ہے۔ تے آپ دے باپ بول کے آکھدے نے جے ایڈا ہی سونا پتر ہے تے مینوں وی وکھا نا، مینوں وی وکھا نا۔ ہن ماں نے پتر نو پھڑیا تے لے کے آ رہی گھر وال، پتر آ رہا ماں دے نال، ٹردے ٹردے گھر آئے تے دل دے اندر خیال آندا ہے مینوں لگدا ہے اے اوہی پتر ہے، اے اوہی بچہ ہے جنہاں نمرود دی بادشاہی نو کھانا ہے۔ لیکن پریشان نے کہ ہو سکتا کوئی ہور بچہ بھی ہوئے۔ گھر آ گئے تے آ کے باپ دے نال گلاں کیتیاں، باپ بڑا حیران ہویا۔ ہن آپ دا چاچا سی او کام کردا سی بتاں دا، بت بنانے بنا کے ویچ آنے، بت بنانے تے بت بنا کے ویچ آنے۔ بڑی وڈی فیکٹری، بڑا وڈا کاروبار سی تے بڑی دور دور تک اے بت وکے جاندے سن۔ تے آپ کول آئے نا تے کول آ کے آکھدے نے چاچا آ کی ہے؟ آکھا جی ساڈا خدا ہے۔ فرمایا او کہو جا خدا جنوں آپے ہاتھ دے نال بنائی دا ہے؟ خدا تے مخلوق نو بناندا ہے تے مخلوق خود خدا نو پہ بناندی ہے۔ آکھیا او کہو جا خدا ہے، نہ کچھ کھا سکے نہ کچھ پی سکے تے نہ اپنے اتوں مکھی اڑا سکے، انج دا بھی کدے خدا ہویا ہے؟ تے جدو انہیں گل آکھی نا تے چاچے دی اوتھے ہی بولدی بند ہو گئی۔ تے آکھیا پھر کہو جا خدا ہوندا ہے؟ فرمایا خدا او ہوندا ہے جڑا غار دے اندر میرے جیسے ابراہیم نو بھی پالدا ہوندا ہے۔ خدا تے او ہوندا ہے۔ چاچے نو بھی کن ہو گئے کہ اگوں دے سامنے کوئی انج دی گل نہیں کرنی۔ ہن آپ نکلے باہر، رات دا وقت علماء فرماندے نے ہن لوکاں نو کی ویکھدے نے، لوکی کی کردے نے کہ تارے نکلے نے باہر تے تاریاں دی پوجا پہ کردے نے، تاریاں دی عبادت پہ کردے نے، رب دا شریک پہ بناندے نے۔ تے کول جا کے آکھدے نے آ کی پہ کردے ہو؟ تے بندے بول کے آکھدے نے تارے ساڈے خدا نے، اسی اپنے خداواں دی تو عبادت پہ کرنے ہاں۔ تے آپ تھوڑی دیر گزری، صبح دا وقت آ گیا، مسکرا کے فرماندے نے پلیو وہ کیسا خدا ہے جڑا کچھ دیر سامنے رہے تھوڑی دیر تو بعد چھپ جاوے، او خدا نہیں ہوندا۔ بندے بول کے آکھدے نے خدا کیڑا ہوندا ہے؟ بول کے آکھدے نے اینما تولوا فثم وجہ اللہ، جدھر بھی ویکھو جدوں بھی ویکھو او دو خدا نظر ہی آندا۔ فرمایا خدا او نہیں ہوندا جڑا رات نو باہر نکل آوے تے دن نو چھپ جاوے، خدا او نہیں ہوندا۔ آپ نے پھر ویکھیا حضرات محترم، آپ ان کی ویکھدے نے ہن صبح آ گئی تے سورج نکلیا باہر تے سورج پرست پھر آگے باہر عبادت کرن آگے۔ تے آپ پوچھیا ہن تسی پہ کی کردے ہو؟ آکھیا جی ساڈا خدا ہے اسی عبادت پہ کرنے ہاں۔ آکھیا تہاڈا دین مان کوئی ایک نہیں؟ کوئی چاند دی عبادت پہ کردا، کوئی تاریاں دی کردا، کوئی سورج دی کردا؟ خدا تے وحدہ لا شریک ایک ہوندا ہے، ایک خدا دی عبادت کری دی ہے۔ اے تہاڈا خدا ہے؟ جی ساڈا خدا ہے۔ آپ فرمایا چلو کرنی عبادت، میں ویکھنا تانوں کہو جی عبادت کردے ہو۔ وقت گزردا گیا جدوں آیا نا مغرب دا ٹائم تے آپ پھر مسکرا کے فرماندے نے اے کہو جا خدا ہے جڑا دن آ کے لوکاں دی گل سندا ہے تے رات نو چھپ جاندا ہے۔ جے رات نو تانوں کوئی کم پے گیا تے اپنے خدا نو عرضی کیویں سناؤ گے؟ آکھیا پھر خدا کیڑا ہوندا ہے؟ فرمایا خدا او ہوندا ہے پاویں رات ہی ہوے پاویں دن ہی ہوے، جدوں بھی پکاریے جتھے بھی پکاریے عرضاں بھی سنے تے مسئلے بھی حل کر دے۔ فرمایا او خدا نہیں ہوندا جڑا صبح تے سامنے آ جاوے تے شام نو چھپ جاوے، خدا او ہوندا جڑا سامنے رات نو بھی آ کے گل سنے تے دنے بھی آ کے گل سنے۔ جدوں مرضی رب نو یاد کرو رب اسے ویلے گل سندا ہوندا ہے۔ اچھی بتا بتا دائی دا دان، جدوں بھی تسی پکار دیو رب اس پکار نو سندا ہے تے او دا جواب بھی دیندا ہے، او دا جواب بھی دیندا ہے۔ تھوڑا جنہ ہور اگے گئے تے جا کے ویکھیا لوکاں بالی اگ تے اگ بال کے او دی بھی عبادت پہ کردے نے۔ تے آپ پوچھیا آ کی پہ کردے ہو؟ آکھیا جی ساڈا خدا ہے اسی اگ دی عبادت کرنے ہاں، اسی عبادت پہ کرنے ہاں۔ آپ کول بیٹھ کے ویکھو جی چلو کہو جی عبادت کردے ہو، کہو جا تہاڈا رب ہے؟ عبادت کردے رہے جدوں آئی نا نیری اگ صاحب او اڈ کے جا رہے ہیں، اگ او اڈ کے جا رہی ہے۔ تے آکھیا اے کہو جا خدا جڑی اپنی حفاظت نہیں کر سکی تے تہاڈی کتھوں کرے گی؟ خدا تے او ہوندا ہے
پاویں بندہ غار دے وچ ہووے پاویں کنویں دے وچ ہی ہووے رب اوتھے بھی بندیاں دی مدد کردا ہوندا ہے خدا تے او ہوندا جڑا اپنے بندیاں دی مدد کرے ابراہیم دیاں گلاں ہر پاسے ہو گئیاں مشہور تے باپ دے دل دے اندر خیال آیا کیوں نہ میرا پتر گلاں بڑیاں سونیاں کردا ہے تے اینوں میں نمرود دے کول لے کے جانا وا تے نمرود نو جا کے آکھنا وا کہ اے گلاں بڑیاں سونیاں کردا ہے اے بڑیاں عجیب و غریب گلاں کردا ہے تے چل گلاں سونیاں کرے گا تے اینوں کچھ انعام ملے گا تے میں نو اپنے پتر نو لے کے جانا اچھا بولو ویسے میں تے ہون شروع ہویا میں یہ قرآن کھول کے رکھے میں پڑھیا کوئی نہیں آئیے تے میں توڑ تمہید پہ بن کے تیار پہ کرنا تو تسی پہلے ہی تھکے بیٹھے ہو تھے اگے جا کے توڑا کی بننا گج کے بولو سبحان اللہ کیونکہ سودا گھرا ہے سچا سودا ہے تے جے بندہ قرآن دے ناتے نہ بولے تے پھر بندے نو کار جا کے چھپ کر کے بہنا چاہیے ہے اور بزرگ فرماندے نے میری والدہ فرماندیاں ہوندی نا پھٹ پاوے سونا جڑا کناں نو کھاوے وہ سونے دا کوئی فائدہ نہیں جڑا خوبصورتی بنان دی بجائے کن گال دے پھڑ کے تے پھٹ پاوے او زبان جڑی سونے دے نا تے بولی نہ جاوے اس زبان دا کی کرنا جڑی سونے دے نا تو بولی نہ جاوے اسی سونے دے نعرے مار کے دسنے لوگوں اسی کھانے بھی سونے دا ماں تے گاندے بھی سونے دا ماں سامعین محترم حضرت ابراہیم آگے نمرود دے دربار دے وچ ہن او دے دربار دا اصول ہے سی او دا دربار سی بڑا اونچا تخت منبر بڑا اونچا ہے ہن او دے اوتے بیٹھا جیڑا بھی اندر داخل ہوندا ہے سجدہ کر کے داخل ہوندا ہے تے آپ نے سجدہ نہیں کیتا آپ انج چلے گئے اندر ہن سنیا جے گل اصل مین گل ہون آئی دے ہن آپ اندر جدو انج چلے گئے نا نمرود نے ویکھیا جیڑا بھی آندا ہے مینوں سجدہ کر کے آ رہا ہے تے انہیں سجدہ کیتا ہی نہیں تے بول کے آکھدے نے تو مینوں نہیں سجدہ کیتا تے آپ حضرت ابراہیم بول کے آکھدے نے تو کون ہے جڑا تینوں سجدہ کرا للکار کے آکھا تو کون نہ جڑا تینوں سجدہ کرا آکھیا میں خدا ہاں تے آپ دا باپ بول کے آکھدا چپ اے دے اگے نہیں بولنا آپ مسکرا کے فرماندے نے اور تو اپنے آپ نو خدا کہنا ہے اور تو کہو جا خدا ہے آپے تو رنگ دا کالا تے کو جائیں تے مخلوق سونی ہے آپے تو رنگ دا کالا تے کو جا تے مخلوق سونی ہے انج نہیں ہوندا خدا او ہوندا جڑا کل کائنات تو اتوں سونا ہوئے جن نے کائنات سونی بنائی ہوئے آپے رج کے سونا ہوئے تو رنگ دا کالا تے ہے بھی کو جا تے اپنے آپ نو ربی دعویٰ کری بیٹھا رب تے او ہوندا جڑا سونا ہوئے انی گل آکھینا تے او تے کن کھڑے ہو گئے لے بھئی بچہ کوئی عام نہیں بڑا ہی کوئی خاص بچہ لگ دائی بڑا کوئی خاص بچہ لگ دائی تھوڑی دیر بعد گزر گئے جو تو آپ حضرت ابراہیم دا نمبر پھر آیا نا تے ہون بول کے آکھدا ہے ہاں بھئی بچیا دس تو کون ہے کتھوں آیا ہے کی کام کرنا ہے تے آپ دے والد بول کے آکھدے نے میرا پتر ہے تے بڑیاں عجیب و غریب گلاں کردا ہے میں تاں لے کے آیا ہاں کہ کچھ گلاں کردا ہے تے اینوں کچھ انعام دو تے آپ انہوں مسکرائی جا رہے ہیں حضرت ابراہیم ویکھ کے تے آکھدے نے یار ایڈا کالا خدا ایڈا کجا خدا تے نال دے بندے نوں بول کے آکھدے نے چلیو جیو ڈنگرو جیو پاگلو او تانوں خدا دی عبادت کرنا گا پہچان نہیں آئی آپ پہ تسی ایڈے سونے ہو تے خدا ایڈا کالا منیا دے خدا ایڈا کالا منیا دے انی گل فرعون دے نمرود دے کان وچ گئی پے نمرود نو چڑھ گیا غصہ بول کے آخر ادھر آئے نا تیرا کیڑا خدا ہے وحدہ لا شریک ایک سچا میرا خدا ہے ایک سچا میرا خدا ہے آخیا تیرے خدا دا کوئی کمالات دس ہن آپ نے دسی اپنے رب دا کمال جے سبحان اللہ بولو تو پڑھنا قرآن گج کے بولو سبحان اللہ سجے کھبے ویکھو پچھی والے بھی نہیں ہاتھ چک دے سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چکدا انہوں کراؤ سہارا تے اونچا جا ہاتھ چک کے بولو سبحان اللہ یا اللہ جڑا قرآن دے نا تھے اس تو بھی اونچی آواز نہ سبحان اللہ بولے ایسا سبب لگا دے رات نو اکھ لگے کملی والے آقا دا دیدار نصیب ہو جاوے نمرود نے پوچھا رب دا تعارف انہوں آپ رب دا تعارف بیان پہ کر دینے جڑے الفاظ بیان کیتے رب نے بنائے قرآن رب دا قرآن آخدہ بسم اللہ الرحمن الرحیم آپ بول کے آخدنے علم ترى إلى الذي ألم ترى إلى الذي هاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت آپ بول کے آخر نے میرے رب دا تعارف ہے وے میرا رب او وے جن نے میں ملک عطا کیتا ہے
پھر میرا رب ہوے جڑا ماردا بھی ہے تے زندہ بھی کردا ہے تے آپ نے انہیں گل آکھی نا تے انہیں دو بلالے قیدی تے قیدیاں نوں بلا کے جنوں ہن سزائے موت ہونی سی انہوں آکے جاتے نے میں آزاد کیتا تے آکھیا ویکھ لے میں مرے نوں زندہ کیتا ہی تے جنوں رہائی ہونی سی انہوں مار دیتا آکھیا لے میں مار بھی لیا تے زندہ بھی کر لے تے آپ مسکرا کے پھر کچھ الفاظ آکھے وہ پھر قرآن بڑے پھر پڑھا قرآن نہیں میں گاتی کے بولو سبحان اللہ آپ پھر قرآن پڑھ دیں علم ترى إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأتي بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين فرمایا میرا رب یو گئی جڑا ماردا بھی زندہ بھی کر دائی آخدہ میں بھی مار لینا میں بھی زندہ کر لینا مانگ فرمایا میرا رب یو گئی جڑا مشرق جو سورج کر دائے مغرب سے لے کے جاندہ ہے جے تو بھی سچا ہے تو مغرب جو کٹ کے لے کے آئی جی تو انہیں گالے آکھی او دیتے نانی مر گئی او دے پر آکھیا میرا رب یو گئی کل قیامت دیڑے آوائی آوے گا اللہ فرمایا ابراہیم انہیں دیر تک قیامت نہیں آوے گی جنہیں دیر تک اسی سورج مغرب دے بچوں نہ کڑ لئی فرمایا انہیں دعویٰ کیتا ہے کہ میں خدا ماں فرمایا میرا رب اوے جڑا مشرق تو سورج کڑ کے مغرب چ لے کے جاندہ ہے تو خدا ہے تو مغرب چ کڑ کے لے کے آ تے علماء فرماندے نے مفتی صاحب جدو اسی پڑھنے آنا تے بڑا مٹھا جملہ بول دینے آپ فرماندے نے فَبُوِحَتَ الَّذِي كَفَرَ اتھے تے اے وینا کہ بس وہ دی بس ہو گئی وہ دی بولتی بند ہو گئی ساڑھے استاد مٹھا جملہ بول کے آخر دینے وہ دی تے نانی مار گئی وہ دی تے نانی مار گئی وہ دی تے بولتی بند ہو گئی انہوں اگر بولتی نہ آئی اللہ فرمائے جبریل حکم رب جلیل جا جا کے ساڑھا پیغام ابراہیم نو دے دے تے کہا خلیل تو گل کیتی ہے مغرب جو سورج کڑن دی انہیں دیر تک اسی قیامتی نہیں آن دوانگے جنہیں دیر تک ایک باری اسی مغرب دے بچوں سورج نہ کڑ لئی ہے اسی انہیں دیر تک قیامت نہیں آن دوانگے جنہیں دیر تک اسی سورج مغرب دے بچوں نہ کڑ لئی ہے جو تو حضرت ابراہیم ہون جت گئے نا فتح مل گئی تے آئے کار تو خوشی دنال میاں صاحب نے پھر ترجمہ کیتا جو سبحان اللہ بولو ترجمہ کراما اچھا بولو اندر آلے ماشاءاللہ پورا ساتھ بے دین دینے تے باہر آلے ہو تو اسی بھی سرکار دے غلام ہو تو اسی بھی سرکار دے منن آلے ہو تے آخری باری ہاتھ چوک کے بولو سبحان اللہ ٹائم پورا ہو گیا میں تقیید چھڑ دیتی ہے آخری شیر پڑھ کے انشاءاللہ ختم انشاءاللہ اچھو ہی اگلے جمعے تو شروع کرانگے توڑے دوستان دے کے گزارش کہ جلدی تشریف لے کے آیا کرو میں نمی مزہ آندہ گا اللہ سنان دا جے کچھ چند ساتھی اگے بیٹھے ہونا تو توانوں بھی سنن دا مزہ آئے گا جے تساں بھی لیٹ آنا تو پھر میں بھی ٹائم ٹپائی جانا ہے تو اس وجہ تو ٹائم سے آیا کرو گل کرن دا مزہ بھی آندہ ہے بولو سبحان اللہ جے ترجمہ کرا کے لے آواں تے عارف کھڑی میاں صاحب نے قلم اٹھایا تے آپ فرماندے نے ہر دم رمے ہر دم رمے تو خیال میرے بچے تے ہور نہیں کچھ سجدہ جس دیوے نو آپ جگاوے جس دیوے نو آپ جگاوے پھر قد کسے تو بجھدا فتح ہو گئی آگے کار فتح ہو گئی کار آئے تو کار آ کے پوچھیا کہ انی بادشاہی انی شان و شوکت فتح کی میں ملی ہے ایتی وجہ کی ہے پچھے آپ نے اوتھے اپنے باپ نو ایک گھر والے نو گل آکھی اس گل دا بھی ترجمہ میاں صاحب نے کر چھڑیا یہ سبحان اللہ بولو تے او بھی کرا لیا ماں گج کے بولو بھئی میں جنی زبان کیتی سی او میں تقیید دا شیر ختم کر چھڑیا میں تو آڑے کو پوچھنے جے تے اجازت تے میں پڑھ دینا جے سبحان اللہ بولو تے پڑھ دے ماں جے نہیں تے پھر میں تقیید ختم کر دینا ماں
اچھا بولو سبحان اللہ۔ تے عارف کھڑی میاں صاحب نے قدم اٹھایا تے آپ ترجمہ کر کے آخر نے اول حمد، پیچھے آلے ہو تسی بھی بولو اول حمد ثنا الہی تے جو مالک ہر دا اس دا نام چتارن والا کسے میدان نہیں ہردا۔ اول حمد ثنا الہی جو مالک ہر دا اس دا نام چتارن والا کسے میدان نہیں ہردا۔ اے حضرت ابراہیم دی ولادت دا کچھ رنگ پیش کیتا، انشاءاللہ ایسے ہی گلوں اگلے جمعے تو بیان کریں گے۔ اللہ تعالیٰ دگے دعا کہ جو سنایا اللہ اپنی برانت مقبول بارگاہ میں قبول و منظور فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔